بسم اللہ الرحمن الرحیم. جنہیں اسی حضرات جتھے بیٹھے ہاں اسی عرس دی تقریب وچ شامل ہاں. تے عرس جڑا ہے عروس تو نکلیا تے عروس دا معنی ہوندا ہے خوشی. جی اسی کسے فاتحہ شریف تے نہیں بیٹھے بلکہ اسی اپنے بزرگاں دا جشن منا رہے ہیں. ٹھیک ہے جی. اور میں دیکھا تواڈے وچ بڑی سستی ہے پائی جاندی ہے تے نالے والے وی تواڈی بڑی کنجوسی ہے اور تسی میرے نال مل کے تے پہلا تے نعرہ لاؤ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تحقیق, نعرہ حیدری. میں صرف ایک حدیث پاک سنا کے تے پیر صاحب دے مائک حوالے کرنا کہ اسی جڑے 14ویں صدی وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت وچ پیدا ہوئے ہاں, کیا ساڈے ایمان دی بھی کوئی قدر ہے؟ جی اسی جڑے سرکار دا نام لینے ہاں, سرکار نال محبت کرنے ہاں, سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایدی بھی کوئی قدر ہے؟ سرکار دو عالم صلی اللہ, حدیث مبارک ہے, سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ نو سب تو زیادہ پسندیدہ ایمان کس دا ہے؟ کہو نا سبحان اللہ. الحمدللہ پیر صاحب نے لنگر بڑا پکایا, کوئی مسئلہ نہیں. تو تسی ایک بار میرے نال سرکار نے کی فرمایا کہ سب تو پسندیدہ ایمان کدا ہے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تواڈا ایمان ہے. سرکار نے فرمایا میں تے اللہ تبارک و تعالیٰ کول براہ راست ہدایت لینا, اس تو بعد کدا ایمان ہے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ساڈا اس واسطے اسی تواڈے غلام ہاں اور ایوے تواڈے کولوں اسی فیضیاب حاصل ہوندے ہاں. سرکار نے فرمایا نہیں. تے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تسی فرما دیو ایمان سب تو قوی کدے, سب تو مضبوط کدے, سب تو پسندیدہ ایمان تواڈی نظر کدے وچ؟ تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے او امتی جڑے 14ویں صدی وچ پیدا ہون گے جنہاں مینوں دیکھیا نہیں ہوئے گا, میری زیارت نہیں کیتی ہوئے گی, میری ملاقات نہیں کیتی ہوئے گی, او میرے نال اس طرح محبت کرن گے جس طرح تسی میرے نال کردے ہو. تے میری نظر وچ سب تو پسندیدہ ایمان جڑا او 14ویں صدی وچ آن والے جڑے امتی نے انہاں دا ہے. تے اسی 14ویں صدی وچ پیدا ہوئے ہیں اور اسی سرکار نال محبت دا دعویٰ کرنے ہیں اور سرکار فرماندے نے مینوں انہاں دا سب تو زیادہ ایمان جڑا ہے او پسندیدہ ایمان ہے. تے ذرا مل کے میرے نال نعرہ لاؤ اور اوے اس تو بعد پیر صاحب دا خطاب شروع ہوئے گا. مل کے نعرہ تکبیر, نہیں آواز نہیں آئی, نعرہ تکبیر, نعرہ رسالت. ذرا اچھی گاج واج گئی نا تو نعرہ مارو سرکار دا نعرہ, ذرا مدینہ پاک تک دی آواز جانی چاہیے نا. نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, لجپال لجپال, پیر سیال پیر سیال. میرا دل ہے تسی کھڑے ہو کے پیر صاحب کا استقبال کرو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری.